ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره وأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم۔ دم دم میرا خدا ہر دم میرا خدا، مشکل کشا خدا، حاجت روا خدا، مشکل کشا خدا، حاجت روا خدا، ہر زخم کہر آئے، مرہم میرا خدا، دم دم میرا خدا، ہر دم میرا خدا، جدوں اسماعیل رگڑی زمین تے اپنی ایڑی، جدوں اسماعیل رگڑی
زمین تے اپنی ایڑی پھر پیراں چو جاری کردا زمزم میرا خدا ہے ہر دم میرا خدا ہے دم دم میرا خدا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے آ منگ کے تو ویکھ اس دے کولوں یار اوکھے ویلے آ منگ کے تو ویکھ اس دے کولوں یار اوکھے ویلے بن کے وسدائے رحمت چم چم میرا خدا ہے دم دم میرا خدا ہے ہر دم میرا خدا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے ہر قسم دی حمد و ثنا کبریائی بزرگی برتری ہما قسم دی وڈیائی اور شہنشاہی اللہ رب العالمین دی ذات گرامی واسطے جو ساری کائنات دا اکیلا خالق ہے مالک ہے رازق ہے مشکل کشا ہے حاجت روا ہے جو فعال لما یرید ذو العرش المجید جو علی کل شیء قدیر علیم بذات الصدور خبیر بما تعملون بصیر بما تعملون بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا سید المرسلین خاتم النبیین محسن اعظم قائد اعظم رہبر و رہنما سید الاولین والآخرین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے رحمت و بخشش دی دعا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اہل بیت ائمہ دین محدثین مجتہدین اور بزرگان دین واسطے عزیز سامعین محترم اسی اللہ رب العالمین دا جس قدر بھی شکریہ ادا کریے وہ کم ہے کہ جس رب العالمین نے مینوں اور توانوں انسان پیدا فرمایا اللہ دی قسم اگر میرا رب سانو انسان نہ بنادا اللہ رب العالمین جانور بنا دیندا تو اسی کچھ کر نہیں سکتے پھر اللہ رب العالمین دا اس تو بڑا ساڈے تے احسان یہ ہویا کہ میرے رب نے سانو مسلمان پیدا فرمائے اور مسلمان بنا کے پھر رب العالمین نے سانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنائے اور آپ دا امتی بنان تو بعد میرے رب نے ساڈے تے ایک عظیم احسان فرمایا کہ اللہ نے سانو عقیدہ توحید جیسی نعمت نال مالا مال فرمائے اور اس گئے گزرے دور دے اندر اللہ رب العالمین نے سانو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڈا ایتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے
اور میرے اور تواڈے واسطے اس نو ذریعہ نجات بنائے۔ میں جو تواڈے سامنے بیان کراں مینوں اور تانوں اس تے عمل کر کے اللہ رب العالمین سانو اپنی آخرت سنوارن دی توفیق عطا فرمائے۔ میں تواڈے سامنے چند گزارشات پیش کراں گا اور میں انشاءاللہ امید کراں گا کہ میری گل تواڈے سمجھ بھی آئے گی، اور میں کوشش بھی کراں گا کہ وہ بات تسی سمجھو اور اسی اس تے عمل کر کے اپنی آخرت بہتر بنا لئیے۔ میں تواڈے سامنے جو معروضات اور گزارشات پیش کرنا چاہنا وہ یہ کہ اسی اپنے رب نو پہچان لئیے کہ اللہ رب العالمین دی ذات کیڑی ذات ہے۔ تسی بڑے سمجھدار، بڑے عقل مند، بڑے دانا، بڑے فہم و فراست رکھنے والے، عقل و شعور رکھنے والے لوگوں، دیکھو جدوں کسے چیز دی بندے نو پہچان حاصل ہو جاندی ہے تو اس چیز دی قدر و منزلت اس بندے دے ہاں بڑھ جایا کرتی ہے۔ اگر سانو کسے چیز دی پہچان حاصل نہ ہوئے کہ یہ چیز کتنی قیمتی ہے تے اسی اس دی قدر اس طرح نہیں کر دے جس طرح او دی قدر کرن دا حق ہے۔ تو اسی حقیقت دے اندر اپنے رب نو پہچانے ہی نہیں کہ اللہ رب العالمین دی ذات کتنی بڑی ذات ہے۔ دیکھو نا، تاریخ اسلامی اٹھاؤ، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے سامنے سوال کرنے والے سوال کر دینے، بلال جے تو احد ہی کہنے تے پھر ذرا اہستہ کہہ لیا کر، تیرے اہستہ کہن نال تینوں تکلیف نہیں ہوئے گی۔ تو حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے رب نو پہچانے ہے، فرماندے نے ہاں تہاڈی گل ٹھیک ہے، میں اہستہ کہہ بھی لواں لیکن مینوں اہستہ کہن دے نال او مزہ نہیں ہوندا جو با آواز بلند کہن نال مزہ ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام نے جنہ لوگاں دی تربیت فرمائی ہے نا، انہاں رب العالمین نو پہچانے ہیں، اور پھر نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن تو بعد آپ دے جانساراں دے جسماں نو، انہاں دے چمڑیاں نو، انہاں دیاں ہڈیاں تو جدا بھی کیتا گیا ہے، لیکن انہاں رب نو پہچانے ہیں، پھر پیچھے ہٹنا گوارا نہیں کیتا۔ نبی پاک علیہ السلام دے کول قریش مکہ دا وفد آیا، آکے آندے نے اے محمد تینوں مال دی ضرورت ہوئے اسی تینوں مال دے دئیے، اے محمد تینوں چودراہٹ دی ضرورت ہوئے تینوں اسی مکے دا چودھری بنا دئیے، اے محمد اگر تینوں کسے رشتے دی طلب ہوئے مدینے دی بہترین عورت دے نال تیرا نکاح کر دئیے۔ تو نبی پاک علیہ السلام نے پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا لوگوں جس رب دی میں دعوت دے رہے ہیں، جس اللہ نو میں پہچانے ہیں، تسی تے آندے ہو نا کہ مال دی مینوں آفر کر رہے ہو۔ فرمایا اگر میرے ایک ہاتھ تے سورج اور دوسرے تے چن بھی لیا کے رکھو تے میں اللہ دی توحید بیان کرن تو باز نہیں آ سکتا۔ اے لوگ نے جنہ اللہ رب العالمین نو پہچان لیا ہے، اللہ دا تعارف کر لیا ہے کہ اللہ رب العالمین دی ذات کتنی بڑی ذات ہے۔ حضرت مریم علیہ السلام، اللہ رب العالمین نے جدوں جناب مریم علیہ السلام دی طرف فرشتہ بھیجیا، اللہ رب العالمین فرماندے نے اے میرے جبرائیل امین جاؤ جا کے مریم علیہ السلام نو کہو مریم تواڈے ہاں اللہ رب العالمین ایک بچے دی پیدائش کرنا چاہندے نے۔ حضرت مریم علیہ السلام فرماندیاں نے میرا شوہر کوئی نہیں، میرا نکاح نہیں ہویا، دنیا دا اصول ہے وے، دنیا دا قانون ہے وے کہ مرد اور عورت دی ملاپ دے نال ہی بچہ پیدا ہو سکتا ہے، میرے ہاں بچہ پیدا نہیں ہو سکتا۔
تو جبرائیل امین فرماندے نے اے مریم علیہ السلام جس رب العالمین نے پیدا کرنا ہے وہ اللہ اسباب دا محتاج نہیں، وہ اللہ ذرائع دا محتاج نہیں۔ ہاں تواڈے ہاں بیٹا پیدا ہوئے گا اور تواڈے خامد تو بغیر ہوئے گا۔ حضرت مریم علیہ السلام ڈریاں بھی، خوف زدہ بھی ہوئیاں، معاشرے دے اندر زندگی بسر کرنی ہے، لوگاں دے سامنے کی چہرہ لے کے جاواں گی۔ حضرت مریم علیہ السلام دے دل دے اندر خوف بھی ہے، لوگاں دا ڈر بھی ہے کہ لوگاں نو کی منہ دکھاواں گی۔ لیکن اللہ رب العالمین جو کرنا چاہے تو اللہ رب العالمین دے ارادے دے اندر، اللہ دی مشیت دے اندر کوئی حائل نہیں ہو سکتا۔ چنانچہ بیٹے دی ولادت بھی ہو گئی۔ اللہ رب العالمین نے حضرت مریم علیہ السلام نو بغیر خامن دے بیٹا دے بھی دیتا۔ جیڑا رب مریم علیہ السلام نو بغیر خامن دے بیٹا دین تے قادر ہے، اس نو رب العالمین آکھدے نے۔ آج لوگ قبراں تے جا کے بیٹے منگدے نے، پتھراں دے سامنے جا کے اپنیاں پیشانیاں نو جھکاندے نے کہ سانو اولاد ہو جائے، ساڈی دعا قبول ہو جائے، ساڈا کاروبار چل جائے۔ اور رب العالمین تو زیادہ بندے دی التجا نو سننے والا کوئی نہیں۔ اللہ رب العالمین نو جتنی بندے نال محبت ہے کوئی بھی بندے نال اتنی محبت نہیں کردا۔ حضرت مریم علیہ السلام دے ہاں جس وقت بچے دی پیدائش ہوئی، بچے نو اٹھایا اور بچے نو اٹھا کے اپنے قبیلے اور خاندان دی طرف جا رہی ہیں۔ حضرت مریم علیہ السلام نے جس وقت اپنے بچے نو اٹھا لیا، سینے نال لگا لیا، بچہ سینے دے نال لگ گیا، حضرت مریم علیہ السلام نو حکم ہویا مریم ہن اس بچے نو اٹھا تے اپنے خاندان اور اپنے قبیلے دی طرف چلی جا۔ پہلے جڑا معاملہ سی وہ مشکل تے ہے سی، لیکن لوگاں دی نظر تو ذرا دور سی۔ ہن ایک کتنا بڑا امتحان ہے کہ حضرت مریم علیہ السلام نے بچہ جنم دے لیا ہے اور بچے دی پیدائش بھی ہو گئی ہے خامن تو بغیر ہی۔ حضرت مریم علیہ السلام نے اپنے بچے نو اٹھایا ہے، دل دے اندر خیال ہوئے گا مریم علیہ السلام دے کہ اللہ میں اس بچے نو اٹھاواں گی، لوگ طرح طرح دے سوال کرن گے۔ جان دیو نا معاشرے دے اندر اس بندے نو کس نظر نال دیکھیا جاندا ہے۔ حضرت مریم علیہ السلام دے دل دے اندر بھی خیال آؤندے ہون گے، اللہ لوگ مینوں سمجھ دے نے میں بڑی پاک باز ہاں، اے میرے رب لوگ سمجھ دے نے کہ میں بڑی اللہ والی ہاں، لوگاں دی نظر دے اندر میں بڑی پارساواں، لوگاں دی نظر دے اندر میں بڑی نیکوکار ہاں۔ اے میرے رب اتنا بڑا امتحان ہے، لوگاں دے سامنے کیڑا چہرہ لے کے جاواں گی۔ اللہ رب العالمین فرماندے نے اے میری مریم بندی، جس رب العالمین نے تینوں بیٹا بغیر خامن دے عطا فرما دیتا ہے، تیریاں صفائیاں دا انتظام بھی رب آپ ہی فرما دے گا۔ تیریاں صفائیاں دا انتظام اللہ خود فرمائے گا۔ اے مریم تو انج کرنا ہے کہ تو کسے دے سامنے صفائی دینی بھی نہیں۔ اے مریم تیرے کولوں سوال کرنے والے سوال کر دے رہن، تیرے کولوں پوچھنے والے پوچھ دے رہن۔ اے مریم تو اپنی زبان نو حرکت نہیں دینی۔ قرآن آندا ہے حضرت مریم علیہ السلام نے چپ دا روزہ رکھ لیا کہ میں کسے دے سامنے کلام نہیں کرنی، میں خاموش رہنا ہے، کسے نو جواب نہیں دینا۔ حضرت مریم علیہ السلام نے چپ دا روزہ رکھ لیا۔ جس وقت بیٹے نو اٹھایا اور اپنے قبیلے دے سامنے لے کے چلیاں گئیاں، بیٹا سینے دے نال لگایا ہویا ہے۔ حضرت مریم علیہ السلام دے کولوں سوال کرنے والے سوال کر دینے، اے مریم تو بڑی پاک باز ہے، لیکن اس بچے نو جنم کیویں دے لئی، تیرا نکاح
نکاح کوئی نہیں ہویا، مریم تیری شادی کوئی نہیں ہوئی، اے بچہ تو کتھوں لے کے آ گئی ہے؟ اللہ رب العالمین فرماندے نے مریم علیہ السلام نو اساں حکم دے دیتا، فاشارت الیہ، اے مریم تیرے کولوں سوال کرنے والے سوال کر دے رہن، تو اس بچے دی طرف اشارہ کر دینا، تو آکھنا اے دے کولوں پوچھو، اس بچے کولوں کی کرو؟ سوال کرو۔ ہن پہلا معاملہ تے اور سی، اے اگے نالوں بھی مشکل ہو گیا ہے۔ وہ لوگ کہنے لگے قالوا کیف نکلم من کان فی المہد صبیا، مریم پہلے بچہ لے کے آئی ہیں، بغیر خامند ہی لے کے آ گئی ہیں، اے مریم ہن تو نویں کیارے سانو لا دیتا ہے۔ اے مریم علیہ السلام، کدی بچپن دے اندر بچے نہیں بولیا کر دے، مریم اس عمر دے اندر بچہ کیویں بولے گا؟ لیکن حضرت مریم علیہ السلام دا ایمان ہے، جس رب العالمین نے مینوں بیٹا بغیر خامن دے عطا فرما دیتا ہے، اور رب العالمین اس پنگوڑے دے اندر بھی بچے دے بلان تے قادر ہے، اس نو رب العالمین آخدے نے۔ حضرت مریم علیہ السلام نے اشارہ کیتا، حضرت عیسیٰ علیہ السلام پنگوڑے دے اندر بولے، اور جتھے بچے بولیا نہیں کر دے، رب العالمین نے دسیا لوگوں جتھے کوئی نہیں بولدا میں اتھے بلان تے بھی قادر ہاں۔ رب العالمین نے دسیا لوگوں جدی گواہی کوئی نہ دینے والا ہوئے میں اودیاں گواہیاں بھی دینے تے قادر ہاں۔ اللہ رب العالمین نے حضرت عیسیٰ علیہ السلام نو قوت گوئی عطا فرمائی، تے حضرت عیسیٰ علیہ السلام بولے تو اللہ رب العالمین نے جناب عیسیٰ دا بولنا قرآن بنا دیتا۔ اللہ رب العالمین نے اس بچے دا بولنا کی بنایا؟ قرآن بنا دیتا۔ اللہ رب العالمین فرماندے نے جناب عیسیٰ علیہ السلام کی بولے، فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، لوگوں میں اللہ دا بندہ اور اللہ رب العالمین دا نبی بن کے دنیا دے اندر آیا، لوگوں میں اللہ دا غلام بن کے آیا، میں اللہ رب العالمین دا بندہ بن کے آیا، اللہ رب العالمین نے مینوں اپنا بندہ بنایا ہے، اور میرے رب نے مینوں کتاب بھی عطا فرمانی ہے، میرے رب نے مینوں اپنا نبی بھی ضرور بنانا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے عیسائیاں دے عقیدے دی نفی کر دیتی ہے، عیسائیاں دے نے نہیں جناب عیسیٰ علیہ السلام اللہ رب العالمین دے بیٹے نے، جبکہ حضرت عیسیٰ علیہ السلام خود فرما رہے نے قال انی عبد اللہ، میں اللہ رب العالمین دا بندہ اور اللہ رب العالمین نے مینوں پیدا فرمایا ہے، یعنی میں اللہ رب العالمین دا بندہ، رب میرا اللہ اور خالق میرا رب ہے، اس رب العالمین نے مینوں پیدا فرمایا ہے، اور میں حضرت مریم علیہ السلام دے بطن دے اندروں پیدا ہویا، جیڑا رب العالمین مریم علیہ السلام نو بغیر خامن دے بیٹا دین تے قادر ہے، اوہی رب العالمین حضرت عیسیٰ علیہ السلام نو بچپن دے اندر بلان تے قادر ہے۔ اور یاد رکھو مسند احمد دی روایت میں نو یاد آئی، نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین دا دربار لگے گا، میرا بھی ایمان ہے تہاڈا بھی ایمان ہے، دنیا تو چلے جانا ہے، پھر دنیا تو جان تو بعد آخرت دا دن بھی آنے والا ہے، رب العالمین دی عدالت دے اندر سانو کھڑا کیتا جائے گا، اللہ دے
सामने पेश किया जाएगा। जदों रब दे सामने पेश होवांगे, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उस वक़्त बंदिया तेरी ज़ुबान ते पैरे बिठा दिते जाणगे। अज ज़ुबान बड़ा बोल दिए, बंदे दी ज़ुबान बोलदियां थकदी ही नहीं। बंदा किसे नू गल करन ही नहीं देंदा, नहीं मेरी पहले सुन लवो, नहीं मेरी पहलों सुन लवो। बंदा बोलदा रहिंदा है। नबी पाक ने फरमाया कल क़यामत दा दिन होएगा, मेरा रब तेरी इस ज़ुबान ते ताले लगा देगा, अल्लाह तेरी ज़ुबान ते पहरे बैठा देगा, अल्लाह पाबंदियां लगा देगा। ऐ ज़ुबान हुन नहीं बोलना, हुन तेरे ते पाबंदियां लगा दित्तियां गईयां ने। आपने फरमाया सब तो पहले बंदिया तेरी रान बोल के कहेगी ऐ अल्लाह ए बंदा फुला फुला गुनाह करदा रही, और जदों गवाही मेरी और तेरी ए आज़ाद देंगे, उस वक़्त असी अल्लाह रब्बुल आलमीन दे सामने की चेहरा लैके जावांगे। उस दिन साडा कोई अमल रब्बुल आलमीन तो छुपया नहीं रहेगा, हर चीज़ अयां हो जाएगी। हर छोटे तो छोटा अमल अल्लाह रब्बुल आलमीन सामने पेश करें। फमन यामल मिस्काल ज़र्रतिन खैरन यरा, अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने ओ ज़र्रा बंदिया जेड़ा तेनू नज़र ही नहीं आउंदा। ज़र्रा जानदे हो किनू आंदे ने? बंदा बंद कमरे दे अंदर बैठा होवे ना सर्दी दे अंदर, और सर्दी दे अंदर बाहरों धुप दी छुआ आ रही होवे, तुसी उस छुआ नू देखिया जे उहदे अंदर जेड़े छोटे छोटे ज़र्रे उड़ रहे हुंदे ने, जेड़ी साडी अख तो ओझल ने। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने उस ज़र्रे दे बराबर भी तेरी नेकी असी तेरे नामा अमाल दे अंदर रखांगे, और तेरा गुनाह तेरे तराजू दे अंदर रखा जाएगा। फमन यामल मिस्काल ज़र्रतिन खैरन यरा, जेड़ा छोटे तो छोटे अमल नू मेरे तेरे सामने पेश कर देगा, उसनू रब्बुल आलमीन आंदे ने जेड़ा मेरे और तेरी तन्हाई दे गुनाह, मेरे और तेरे तारीकी दे गुनाह, रात दे बंद कमरे दे अंदर जेड़े गुनाह करने आ, जेड़ा सामने ले आके पेश करेगा, उसनू रब्बुल आलमीन आखदे ने, अल्लाह उसनू आखदे ने जेड़ा जनाबे इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम नू चलदी छुरी दे थल्लेओं बचा लवे, उसनू रब आखदे ने। जेड़ा रब हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नू बलदी अग दे अंदरों बचा लवे, उसनू रब आखदे ने। और जेड़ा रब जनाबे ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम नू बुढ़ापे दे अंदर बेटा अता फरमा देवे, उसनू रब्बुल आलमीन आखदे ने। जेड़ा जनाबे इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नू बुढ़ापे दे अंदर बेटा देन ते कादर है, उसनू रब आखदे ने। जेड़ा हज़रत यूनस अलैहिस्सलातु वस्सलाम नू बंद कमरियां दे अंदर, और बंद कमरे ऐसे कि जिन्हां दे अंदर रोशनी कोई नहीं, इतने अंधेरे, रात दा अंधेरा, रात दे अंधेरे तो बाद फिर समुंदर दी गहराई दा अंधेरा, समुंदर दी गहराई दे अंधेरे तो बाद फिर मछली दे पेट दा अंधेरा। हज़रत यूनस अलैहिस्सलातु वस्सलाम इतने अंधेरियां दे अंदर बंद ने, लेकिन इतने अंधेरियां दे अंदर बंद हो के की आंदे ने, अल्लाह फरमांदे ने वज़न्नूनी इज़ ज़हबा मुग़ाज़िबन फ़ज़न्न अल्लन नक़दिर अलैहि फ़नादा फ़िज़्ज़ुलुमाति अल्ला इलाहा इल्ला अंत सुबहानक इन्नी कुन्तु मिनज़्ज़ालिमीन। ए अल्लाह मैं जान लिया मैं अपनी जान ते जुल्म कर बैठा, लेकिन मेरा ईमान है, मेरा यकीन है अल्लाह इन्हां बंद कमरियां दे अंदर, इन्हां अंधेरियां दे अंदर भी अगर सुनने वाले हैं तो अल्लाह तू ही सुनने वाला है। हज़रत यूनस अलैहिस्सलातु वस्सलाम ने रब नू पहचाने है। अजीज साथियों,
میں اس رب دا تعارف کروانا چاہنا جس رب العالمین نے حضرت یونس علیہ السلام دی دعا نو قبول فرما لیا۔ 40 دن تک حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر رہے نے۔ اوتھے آکسیجن کیویں جاندی سی؟ اوتھے آکسیجن پہنچانے والا کون ہے؟ اللہ رب العالمین، اللہ دی ذات ہے جیڑا اسباب دا محتاج نہیں، ذرائع دا محتاج نہیں۔ اسی اس رب العالمین نو اپنا خالق، اپنا مالک، اپنا رازق اور اللہ رب العالمین نو نفع اور نقصان دا مالک سمجھنے ہاں۔ اللہ دے مقابلے دے اندر کسے کول ذرہ برابر بھی اتنی طاقت نہیں کہ میرا اور تہاڈا نفع کر سکن۔ جس طرح صحیح بخاری دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ السلام تشریف فرمانے، آپ نے پیچھے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہوئے نے۔ آپ فرماندے نے، اے عبداللہ بن عباس، والم اس بات دا یقین کر لے ان الامت، ایک آدمی دی بات میرے محبوب نے نہیں فرمائی، اور نبی پاک نے 2 آدمیاں دی گل نہیں کی تھی، آپ نے کسے سربراہ دی بات نہیں فرمائی۔ آپ نے فرمایا، عبداللہ یاد رکھ، میں تیری تربیت کر رہے ہیں، میں تیری اصلاح کر رہے ہیں، تیرے عقیدے نو بہتر بنا رہے ہیں۔ اے عبداللہ یاد رکھ، اگر ساری کائنات بھی جمع ہو جائے اور اس بات تے عزم کر لین اور پختہ ارادہ کر لین کہ تینوں نفع پہنچانا ہے، اے عبداللہ تینوں نفع نہیں پہنچا سکتے، مگر اتنا نفع تینوں پہنچے گا جتنا میرے رب نے تیرے مقدر دے اندر لکھ دیتا ہے۔ اگر ساری دی ساری کائنات جمع ہو جائے، اے عبداللہ بن عباس تیرا نقصان کرنا چاہے، اللہ دی قسم تیرا اتنا ہی نقصان کر سکن گے جتنا تیرے رب نے تیرے مقدر دے اندر لکھ دیتا ہے، اس تو زیادہ نقصان نہیں کر سکتے۔ اور اللہ رب العالمین نے ساڈی اس طرح اور اس نظریے نال اللہ رب العالمین نے ساڈی اصلاح فرمائی ہے۔ ساڈے سامنے نبیاں دے واقعات بیان فرما کے قرآن مجید دے اندر اللہ رب العالمین نے کئی مقامات تے اللہ رب العالمین نے اپنا تعارف کروایا ہے، اور نبی پاک علیہ السلام نے بھی اللہ رب العالمین دی پہچان کروائی ہے۔ ایک دن نا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے، تو آپ نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے سامنے ایک واقعہ بیان فرمایا۔ آپ نے فرمایا، جناب موسیٰ علیہ السلام دا دور ہے۔ حضرت موسیٰ علیہ السلام اپنے ساتھی، اپنے حواری حضرت موسیٰ علیہ السلام اپنا کلمہ پڑھنے والے لوگ لے کے میدان دے اندر نکلے نے۔ جدوں میدان دے اندر نکلے تے ارادہ اے وے کہ رب العالمین ساڈے تے بارش برسائے گا، اللہ رب العالمین دے کولوں دعا کران گے، اللہ رحمت دی بارش دا نزول فرما دے گا۔ حضرت موسیٰ علیہ السلام موجود، جناب موسیٰ دی قوم دے چند افراد موجود نے۔ جدوں اللہ دے سامنے التجا کر دینے تو اللہ رب العالمین جناب موسیٰ علیہ السلام نو جواب دین دینے، اے میرے موسیٰ پیغمبر، یاد رکھو بارش نہیں نازل ہوئے گی جتنی دیر تک تیرے ان پیروکاراں دے اندر، تیری اس امت دے اندر ایک ایسا آدمی بیٹھا ہے جیڑا رب دی بغاوت کرنے والا ہے۔ جتنی دیر تک ایتھوں اٹھ کے نہیں جائے گا اتنی دیر تک بارش نہیں ہوئے گی۔ اے موسیٰ بارش کوئی نہیں ہونی۔ حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم دی طرف متوجہ ہوئے، آندے نے جیڑا اللہ دا باغی اٹھ کے چلا جائے اس دی وجہ تو رب العالمین بارش نہیں برسان گے، لیکن یہ بندہ گناہگار ضرور ہے لیکن رب نو پہچاننے والا ہے۔ اس بندے نے گناہ ضرور کر لیا ہے لیکن اس نو رب دا تعارف ہے۔ اس بندے نے اس مجلس دے اندروں اٹھنا گوارا نہیں کیتا، اس مجلس دے اندر بیٹھیاں انہیں اپنی کال رب العالمین دے نال ملا دیتی ہے۔ انہیں اس مجلس دے اندر بیٹھیاں اپنے رب نو یاد
کر لیا ہے. آندا ہے اللہ گناہ بھی کر لیا ہے, اس گناہ تے تو پردہ بھی پائی رکھے ہے. اللہ میں سچی توبہ کرنا, دوبارہ یہ گناہ نہیں کراں گا. اے میرے رب مینوں معاف کر دے, اے اللہ میرے اس گناہ نو معاف کر دے. انہیں دعا کی تھی, اللہ نو پکاریا, انہیں اللہ رب العالمین دے سامنے التجا کی تھی, بارش برسنا شروع ہو گئی. حضرت موسیٰ علیہ السلام حیران ہوئے, اللہ انہیں چو اٹھ کے بھی کوئی نہیں گیا, تساں خود فرمایا سی کہ گناہگار آدمی ہے, او دی وجہ تو بارش نہیں ہو رہی, تے اللہ اٹھ کے گیا بھی کوئی نہیں, بارش پھر ہو گئی ہے. اللہ رب العالمین فرماندے نے, اے میرے موسیٰ پیغمبر اس بندے میرے نال صلح کر لئیے, اس بندے میرے نال کی کر لئیے, صلح کر لئیے. اتنا مہربان ہے رب العالمین, وہ ماں کی پیار کر دیئے میرے اور تیرے نال. میرا رب اس ماں نالوں کئی گنا زیادہ میرے اور تیرے نال محبت کرنے والا ہے. اللہ رب العالمین نے سمجھایا ہے, او بندیا تینوں تے میں ادوں کھلاندا رہا جدوں تو منگنا بھی نہیں سہ جاندا. ماں دے پیٹ دے اندر تو منگ نہیں سہ سکدا, میں تینوں ادوں کھلایا ہے. تیری خوراک دا بندوبست میں ادوں فرمایا ہے. پھر تو دنیا دے اندر آیا, دس تیری ماں نو کنے سمجھایا ہے کہ تیرے بیٹے نو بھوک لگی ہوئی اس نو دودھ پلا دے. تو حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے, اللہ بندہ اٹھیا کوئی نہیں, تے بارش ہونا شروع ہو گئی ہے. تو اللہ رب العالمین فرماندے نے, میرے موسیٰ پیغمبر اس بندے میرے نال صلح کر لئیے, تے ہون پھر میں بارش تے برسا دیتی. حضرت موسیٰ علیہ السلام اللہ رب العالمین دے نال بڑی محبت کرنے والے نبی نے. حضرت موسیٰ اللہ نال بڑیاں پیار دیاں گلاں کیتا کرتے سن. اور کدی مینوں اور تانوں رات دی نماز نصیب ہو جائے, جس نو نماز تہجد آکھیا جاندا ہے, جس بندے نو اس نماز دی لذت پہ گئی ہے نا, اس بندے نو او لذت یقین منو دنیا دی کسے چیز دے اندر بھی نہیں جے. اس بندے نو لذت رات دی نماز دے اندر جس نو لذت آنا شروع ہو گئی, اس بندے نو او لذت دنیا دے کسے کاروبار اور کسے دکانداری دے اندر نہیں جے ملتی. لیکن اللہ کرے سانو او لذت, سانو او سکون نصیب ہو جائے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ایویں تے نہیں کہ رات نو سفر بھی کیتا ہے لیکن پھر بھی تہجد واسطے کھڑے نے. اللہ قرآن وچ پتہ ہے کی فرماندے نے, اللہ فرماندے نے, تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. انہاں دے پہلو بستریاں تو جدا ہو جایا کر دینے, انہاں نو بستریاں تے سکون نہیں ملدا. پھر بستریاں تے سکون نہیں ملدا جدوں بندہ دیکھدا ہے کہ میرا رب آسمانے دنیا تے آ گیا ہے. اللہ خود آسمانے دنیا تے آ کے کی آندے نے, او ہے کوئی میرے کولوں منگنے والا, ہے کوئی میرے کولوں سوال کرنے والا, او ہے کوئی میرے کولوں پریشانی دا حل جدا میں کر دیواں, میرے سامنے کوئی التجا کرنے والا. پھر اس بندے نو بستر تے سکون نہیں ملدا بلکہ اے فوراً ہی کھڑا ہو جاندا ہے. اور ایک اللہ والے نے کتنے ہی خوبصورت جملے آکھے نے, آندا ہے اللہ رب العالمین جدوں آسمان دنیا تے اوندے نے تے اللہ پتہ ہے کی فرماندے نے, اللہ فرماندے نے, آجا منگ لے جو کچھ چاہنا ہے. اے رب فرماندا ہے, آجا منگ لے جو کچھ چاہنا ہے, تیرا رب ہاں کیوں شرمانا ہے, کیوں غیراں دے در جانا ہے, پڑھو لا الہ الا اللہ. اللہ خود اعلان فرماندے نے, اور پھر میرا رب کتنا مہربان ہے. اللہ فرماندے نے, اور رواں جاگ دا میں کدی سوندا نہیں,
اور رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں بندیا پھر بھی تو میرے بوئے آؤندا نہیں پڑھو لا الہ الا اللہ اللہ تے آپ اعلان فرماندے اللہ فرماندے نے او بندے آ جا میرے کول ساری دنیا ستی ہے میں نہیں سوندا لوگ اپنے بستر تے آرام کر دے نہیں پے میں اپنے بستر تے آرام نہیں کردا میں رکھوالی کرنا تواڈی کہ میرا بندہ ستا ہے جیڑا رب سانو سلا کے آپ خود جاگدا رہندا ہے اور اسی اس رب نو پہچانیے جدوں منگیے او دے کولوں منگیے جدوں ڈریے او دے کولوں ڈریے جدوں خوف کھائیے اس رب دا خوف کھائیے لوگاں دا خوف کھان دی کیڑی ضرورت ہے اسی لوگاں دے ڈر دی وجہ تو گناہ نہیں کر دے اسی ملاوٹ کرنی ہوئے لوگاں دے سامنے نہیں کر دے تے اللہ رب العالمین دا کدی ڈر آئے ہی نہیں اللہ کولوں کدی ڈر اساں محسوس کیتا ہی نہیں اللہ رب العالمین فرماندے نے رواں جاگ دا میں کدی سوندا نہیں راکھی جگ دی کراں میں انگ لاؤندا نہیں تو پھر بھی میرے بوئے آؤندا نہیں پڑھو لا الہ الا اللہ صد ماراں میں آپ سوالی نوں او صد ماراں میں آپ سوالی نوں دواں دان نہ موڑاں خالی نوں دیواں دان نہ موڑاں خالی نوں پڑھو لا الہ الا اللہ اللہ رب العالمین آسمان دنیا تے بلا بلا کے آندے نے او ہے کوئی بندہ میرے کولوں استغفار کرنے والا ہے کوئی بندہ اپنے گناہ لے کے میرے سامنے پیش ہونے والا میں او دے گناہاں تے معافی دا قلم پھیر دیواں نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں بندہ اپنی اکھ دے اندروں ایک آنسو دا قطرہ زمین تے بہا دیندا ہے اللہ رب العالمین اس آنسو دے قطرے دے زمین دے اندر زمین دے اتے گرن تو پہلے اللہ اس بندے دے سارے گناہ معاف کرن تے قادر ہے اتنا رب العالمین غفور الرحیم ہے عزیز ساتھیو اساں اس رب العالمین نو نہیں پہچانیا حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ اس بندے دے بارے مینوں دس سی دے او کیڑا خوش نصیب آدمی ہے جیڑا اس مجلس دے اندر بیٹھ کے رب العالمین نو پتہ نہیں کن الفاظاں دے نال انہیں پکاریا ہوئے گا عزیز ساتھیو اسی او دے الفاظ نو بیان نہیں کر سکدے ویکھو نا ایک بندہ چند لمحے پہلے رب العالمین خود فرماندے نے میریاں بغاوتاں کرنے والا ہے میریاں نافرمانیاں کرنے والا ہے لیکن چند ہی لمحیاں تو بعد حضرت موسیٰ علیہ السلام جیسا جلیل القدر پیغمبر اللہ رب العالمین دے کولوں سوال کردا ہے اللہ مینوں دس تے دے او بندہ کون ہے اللہ میں اس بندے دا دیدار کرنا چاہنا اللہ میں اس بندے نوں دیکھنا چاہنا رب العالمین فرماندے نے او میرے موسیٰ پیغمبر تیرے نال میریاں محبتاں اپنی جگہ تے تیرے نال میرا پیار اپنی جگہ تے لیکن میرے موسیٰ پیغمبر جس بندے دے نال میری دشمنی سی میں تینوں او دے بارے اس وقت نہیں دسیا جدوں میرا دشمن سی ہن تے میرا کی بن گیا ہے بیلی بن گیا ہے ہن میرا بیلی بن گیا ہے تے ہن میں او دے عیب نو تیرے سامنے بیان نہیں کر سکدا اس بندے بھی پہچان لیا کہ رب العالمین دی ذات کیڑی ذات ہے اور جیڑی گل کوئی نہیں سندا اللہ اودوں بھی سن لیندے نے جیڑا کوئی نہیں سمجھ سکدا رب اودوں بھی سمجھ لیندے نے اساں حقیقت دے اندر رب العالمین نو پہچانے ہی نہیں حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ اس
سالم بیٹے نے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اللہ رب العالمین نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے خاندان نو بڑیاں عزتاں نال نوازے ہے۔ اللہ رب العالمین نے بڑیاں رحمتاں دا نزول فرمایا ہے۔ حضرت سالم بن عبداللہ اپنے وقت دے اندر بنو امیہ دا دورے مسجد حرام دے اندر حج دی نیت واسطے گئے نے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑے نے تے قرآن دی تلاوت کیتی جا رہے نے۔ وقت دا حاکم سلیمان بن عبد الملک اس نے حضرت سالم نو دیکھیا کہ ایک بندہ مسجد حرام دے اندر اس نے قرآن دی تلاوت جاری کیتی ہے اور اکھاں دے اندروں آنسو برس رہے نے۔ لوگاں کولوں پوچھدا ہے کون آدمی ہے؟ لوگ آندے نے اے جناب سالم نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے۔ وقت دا حاکم انتظار کردا ہے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے بیٹے دا۔ اور ذرا تصور کرو وقت دا وزیر اعظم ہوئے، وقت دا سربراہ ہوئے، وقت دا بڑا لیڈر ہوئے، لیکن انتظار کدا کر رہے ہیں؟ اللہ دے ولی دا انتظار کدا کر رہے ہیں جس نے رب العالمین نو پہچان لیا ہے۔ حضرت سالم بن عبداللہ قرآن دی تلاوت کیتی جا رہے نے تے اکھاں دے اندروں آنسو جاری نے۔ جان دے ہونا مسجد حرام دے اندر بندہ کھڑا ہوئے، سامنے اللہ رب العالمین دا گھر ہوئے، مسجد حرام دے اندر بندہ کھڑا ہوئے، بیت اللہ تے بندے دی نظر پہ رہی ہوئے، اس وقت ایمان دی حالت اور کیفیت عجیب ہی ہویا کر دیئے۔ ایک دفعہ میں مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑا، میں مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑا، ایک آدمی آیا سفید اس دی داڑھی اور اس نے اپنے بچے نو اٹھایا۔ میں ذرا دور سا تو میں اس بندے دے پیچھے چلنا شروع ہو گیا صرف اس نیت نال، میں کہ یہ بندہ یقیناً اجنبی ہے، سعودیہ دا نہیں، تے میں وینا دے کول پوچھاں گا تو ایتھے کی لینا ہے۔ اس بندے نے اپنے معصوم جے بچے نو اٹھایا تے مسجد حرام دے اندر داخل ہویا، اور جو ہی بیت اللہ دے قریب جا کے کھڑا ہویا تے میں دے پیچھے جا کے کھڑا ہو گیا۔ میں اس بندے نو دیکھیا کہ وہ دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے۔ مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑا ہے تے ہتھاں تے اپنے معصوم جے بچے نو اٹھایا ہے اور اکھاں دے اندروں آنسو جاری نے۔ ذرا تصور کرو بیٹا بھی بیمار ہوئے اور دل دا ٹکڑا ہوئے، مسجد حرام ہوئے، مسجد حرام دے اندر بھی پھر بیت اللہ دے بندہ سامنے کھڑا ہوئے، اور پاکستان تو اس نیت نال جائے کہ ہو سکتا ہے میرے بیٹے نو اتھے شفا مل جائے۔ اس بندے دی رب العالمین دے سامنے التجا کرن دا انداز کی ہوئے گا، یقیناً الفاظ دے اندر بیان نہیں ہو سکتا۔ اس بندے اپنے ہتھاں تے اٹھایا ہے اور ہتھاں تے اٹھا کے دعا کر رہے ہیں اور اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے۔ میں یقین منو مسجد دے اندر بیٹھا، میں اس بندے نو دیکھ کے میری اکھاں چوں آنسو آ گئے۔ میں جس وقت اس نو دیکھیا وہ بندہ کافی دیر روندا رہا، رون تو بعد جدوں چپ ہویا تے میں انہوں آکھیا جی تسی کتھوں آئے ہو؟ انہیں آکھیا جی میں ملتان تو آیا۔ تے میں آکھیا کس نیت نال آئے ہو؟ آندا اس نیت نال آیا کہ میرے اس بیٹے نو ڈاکٹراں جواب دے دیتا ہے، اور مینوں کسے کیا اور جتوں سارے جواب دے دین اللہ رب العالمین بندے نو جواب نہیں دین دے، اور جدوں سارے نہ امید ہو جان رب العالمین فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ، بندیا میری رحمت تو کدی مایوس اور نہ امید نہ ہوئی، جدوں سارے تینوں چھڑ جان میں تینوں نہیں چھڑاں گا، بندیا تو ساریاں دے پاسوں لا جواب ہو جائیں، تینوں کوئی جواب نہ دے وے میں تینوں جواب نہیں دیاں گا۔ آندہ میں مسجد حرام دے اندر اس نیت نال آیا کہ اللہ میرے لختے جگر نو شفاواں عطا فرما دے گا۔ او دے بچے دے ہاتھ جڑے نے او پٹھے ہو چکے نے، او دا چہرہ جڑا او متغیر ہو چکے ہے، او دا جسم آکڑیا ہویا ہے، لیکن رب العالمین نو کن الفاظ دے نال پکاردا ہوئے گا، اے میرے رب ویکھنا سارے
بندے ہی کہندے نے کہ اے ہن زندہ نہیں رہ سکدا، لیکن اللہ میں تیرے گھر دے اندر آ گیا، اللہ تیرا سب تو بابرکت کر، سب تو بابرکت زمین تے آ گیا، اللہ میرا ایمان ہے، میرا یقین ہے کہ تو شفاواں عطا کرن تے آئے تے ربا تیرے کولوں کسے سوال نہیں کرنا، اللہ تیرے کولوں کسے نہیں پوچھنا۔ اے بندہ رب العالمین دے سامنے التجا کردا پیا ہے، جاندا ہے کہ جدوں کوئی نہیں سندا رب العالمین ادوں وی سن لیندے نے۔ عزیز ساتھیو اسی اس رب العالمین نو پہچانیے۔ حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ مسجد حرام دے اندر بیت اللہ دے سامنے کھڑے نے تے وقت دا حاکم آندا ہے سالم کسے چیز دی طلب ہوئے، میں کافی دیر تہاڈا انتظار کیتا ہے تے میرا دل کردا ہے میں تہاڈی مدد کراں۔ اللہ اکبر، الفاظ دیکھو حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ دے، اور انہاں دے الفاظ تے ساری کائنات واری جا سکتی ہے۔ حضرت سالم بن عبداللہ فرماندے نے اے سلیمان بن عبد الملک دسنا میں کدے گھر دے اندر کھڑا؟ فرمایا اللہ دے۔ آندے نے دس جے میں رب دے گھر دے اندر کھڑا ہو کے تیرے کولوں کسے چیز دا مطالبہ کراں تے مینوں کوئی انسان آکھے گا؟ میں گھر رب دے اندر کھڑا ہواں اور مطالبہ میں تیرے کولوں کسے چیز دا کراں، تینوں سمجھ ہی نہیں آئی؟ سالم بن عبداللہ رحمہ اللہ دے الفاظ سن کے سلیمان بن عبد الملک پریشان ہو گیا، دور جا کے کھڑا ہو گیا۔ حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ قرآن دی تلاوت تو فارغ ہوئے اور انہاں مقام ابراہیم دے سامنے دو نفل ادا کیتے، پھر اپنے ہاتھ آسمان دی طرف اٹھائے دعا کیتی جا رہے نے، رب العالمین دے سامنے التجا کیتی جا رہے نے، اکھاں دے اندروں آنسو جاری نے۔ حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ جدوں مسجد حرام تو باہر آئے، کوئی آ کے حضرت سالم دے کولوں حدیث دے بارے پوچھن لگ گیا، کوئی کسے مسئلے دے بارے پوچھن لگ گیا، کوئی حضرت سالم بن عبداللہ دے نال صرف بات کرنے واسطے ترسدا ہے، سلام لینے واسطے ترسدا ہے کہ اللہ دے ولی نے تے وقت دا حاکم دور کھلو کے انتظار کردا ہے۔ حضرت سالم بن عبداللہ جدوں فارغ ہوئے مسجد حرام تو باہر آئے، وقت دا حاکم سلیمان پھر سامنے آیا، آندا ہے سالم اگے تو مسجد حرام دے اندر کھڑا سیں، اللہ دے گھر دے اندر کھڑا سیں، ادوں تو آکھیا سی کہ میں رب دے گھر دے اندر کھڑا ہو کے تیرے کولوں کسے چیز دا مطالبہ کراں تے دس میرا مینوں کون انسان کہے گا؟ ہن مسجد حرام وچوں باہر آ گئے ہیں، ہون ہی کوئی چیز منگ لے، ہون ہی کی کر لے کسے چیز دا دی تینوں ضرورت ہوئے تے سوال کر۔ حضرت سالم فرماندے نے دس میری دنیاوی مدد کرے گا یا اخروی مدد کرے گا؟ دنیا دا مال مینوں دے گا یا آخرت دے عذاب تو مینوں چھڑائے گا؟ تے سلیمان آندا ہے میں دنیاوی کوئی مدد کراں گا۔ حضرت سالم بن عبداللہ رحمہ اللہ فرماندے نے اور سلیمان میں اللہ رب العالمین دے گھر دے اندر بھی اللہ رب العالمین دے کولوں دنیا دا سوال نہیں کیتا، میں اللہ دے گھر دے اندر بھی دنیا دا سوال نہیں کیتا، بلکہ میں اللہ دے گھر دے اندر بھی اللہ رب العالمین دے کولوں جنت دے سوال کیتا ہے۔ دس جس رب نے ساری دنیا بنائی ہے، جیڑا ساری دنیا دا مالک ہے، جدوں میں اس رب کولوں دنیا نہیں منگی، دس میں تیرے کولوں دنیا کیویں منگاں گا؟ جدوں میں اس رب دے سامنے دنیا دے بارے التجا نہیں کیتی، دس تو تے چھوٹی جی دنیا دا مالک ہے، میں تیرے کولوں دنیا کیویں منگاں گا؟ جدوں سلیمان بن عبد الملک نے الفاظ سنے، آندے نے میں قربان جاواں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے گھرانے تے کہ اللہ رب العالمین نے انہاں نو کتنا خوددار بنایا ہے کہ انہاں نو دنیا دی خواہش ہی کوئی نہیں، انہاں نو دنیا دی خواہش ہی کوئی نہیں۔ اے لوگ نے جنہ رب العالمین نو پہچانے ہیں، اللہ رب العالمین دی ذات کتنی بڑی ذات ہے۔ اور صحیح بخاری دی روایت ہے، صحیح بخاری دے اندر اے واقعہ موجود ہے، ایک آدمی
اس نے کسی مسلمان دے نال لین دین کرنا سی، کسی کو انہیں قرضہ لے لیا اور قرضہ لے کے او دے نال وعدہ کر لیا کہ میں فلاں تاریخ نو تیرا قرضہ تینوں واپس کر دیاں گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک قرضہ لینے والا تے قرضہ دینے والا دونوں دا آپس دے اندر معاہدہ ہو گیا، آپس دے اندر انہاں دی گفتگو ہو گئی۔ دین والا آندا فلاں تاریخ نو دیاں گا اور فلاں تاریخ نو اس جگہ تے آ کے تیرا قرضہ تینوں واپس کر دیتا جائے گا۔ وہ آندا ٹھیک ہے، لکھ لکھا ہو گیا، تحریر ہو گیا، انہاں آپس دے اندر معاہدہ کر لیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں وقت آیا تے اے آدمی سمندر دے ایک کنارے وے تے قرضہ لینے والا سمندر دے دوسرے کنارے وے، اے سمندر دے ایک کنارے وے قرضہ لینے والا دوسرے کنارے وے۔ اے بندہ او دی رقم لے کے جدوں سمندر دے کنارے پہنچیا، کشتی جا چکی ہے، کشتی ادوں کی ہو جا چکی ہے، دوسری طرف پہنچ چکی ہے۔ ہن یہ بندہ انتظار کرتا رہا کہ کوئی اور کشتی والا آئے گا، وہ نال بیٹھا گا تے جا کے وہ قرضہ واپس کراں گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس بندے نے شام تک انتظار کیتا، شام تک انتظار کردیاں اس نو کوئی کشتی والا نہیں ملیا۔ انہیں پھر انج کیتا، رقم جیڑی وہ اکٹھی کیتی، ایک پوٹلی بنائی اور اس پوٹلی نو ایک لکڑ دے اندر رکھیا، اس نو اتوں ڈوری نال بند کر دیتا اور اس لکڑ نو اس نے سمندر دیاں موجاں دے حوالے کر دیتا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے دوسرا بندہ دوسرے کنارے انتظار کردا ہے، او دے دل دے اندر بھی خیال ہوئے گا یار بندہ اچھا لگدا سی، حالے بھی قرضہ لے کے نہیں آیا، حالے بھی پہنچیا نہیں، چنگا بندہ ہے، میں صبح تو اس دا انتظار کیتی جا رہا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں اے بندہ انتظار کردا رہا، شام دا وقت قریب ہو گیا، اس نے ایک لکڑ تیر دی ہوئی دیکھی جیڑی دوسرے کنارے دی طرف آ رہی ہے۔ اس بندے دے دل دے اندر خیال آیا یار جانا ہی ہے گھر، چلو کوئی بات نہیں، وہ لکڑ آئے گی انہوں اٹھا کے لے جاواں گا، چلو بالن ہی بنا لواں گا، اج دا دن ایویں تے نہیں نہ گزر جائے گا۔ اس بندے نے انتظار کیتا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت بندہ انتظار دے اندر کھڑا ہے لکڑ پہنچی، اس بندے نے اس لکڑ نو اٹھایا، اپنے موڈے تے رکھیا، اپنے گھر دے اندر چلا گیا، گھر دے اندر جا کے اس لکڑ دے جس وقت ٹکڑے کرن لگا، انہیں ایک ٹکڑا کیتا، جو ہی ٹکڑا کیتا اس لکڑ دے اندروں اے دے جڑی رقم ہے او نکل آئی اور اس دے اندر تحریر ہے اللہ دے بندے میں اس کنارے پہنچ نہیں سکیا، چل جے تیرے تک اے رقم پہنچ جائے تے پھر ویسے ہی ٹھیک ہے، اگر اے رقم تیرے تک نہ پہنچے میں تیری رقم تینوں واپس کر دیاں گا۔ عزیز ساتھیوں رب ذرائع دا محتاج نہیں، لیکن اس بندے دے دل دے اندر اعتماد اور یقین ہے رب العالمین دی ذات اس طرح بھی کرن تے قادر ہے، جس رب العالمین نے انہاں دوہاں بندیاں دے دل دے اندر اس ارادے نو پیدا کیتا جس ارادے دی وجہ نال انہاں دی رقم بھی انہاں نو مل گئی، انہاں دا وعدہ بھی پورا ہو گیا، اس نو رب العالمین آکھدے نے حضرت خولہ رضی اللہ تعالی عنہا دے خامد نے جناب خولہ نو نا کہہ دیتا اے خولہ تو میرے تے انجی ہے جویں میری ماں اور میری بہن ہوندی ہے، یعنی اس دے خامد نے زہار کر لیا، اپنی بیوی نال کی کر لیا، زہار کر لیا۔ تو حضرت خولہ رضی اللہ تعالی عنہ بڑیاں پریشان کہ ہن کی کراں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول گئیاں اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جا کے آندیاں نے اللہ دے محبوب پیغمبر میرے خامد نے میرے نال زہار کر لیا ہے، میں بڑی پریشان۔ آقا فرماندے نے خولہ جڑا مسئلہ تیرے نال پیش آیا ہے یہ بارے ساڈے تے حالے وحی نہیں آئی، اللہ رب العالمین نے قرآن نازل نہیں فرمایا، چلو کوئی حکم ہوئے گا تے اسی تینوں آگاہ کر دیاں گے۔
حضرت خولہ رضی اللہ تعالی عنہ پریشان نے، اور یقین مانو پریشانی دا اندازہ اس بندے نوں ہوندا ہے جنوں پریشانی پہنچی ہوئے۔ جنوں پریشانی پہنچی نہ ہوئے وہ اگلے دی پریشانی دا احساس اس نوں نہیں ہوندا۔ تو حضرت خولہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر تسی تے فرماندے ہو دنے تے رات میں کیویں گزاراں گی، رات کیویں گزاراں گی؟ اللہ دے محبوب پیغمبر میرے واسطے ایک منٹ گزارنا بھی مشکل ہو گیا ہے، تسی پوری رات کہہ رہے ہو۔ اور بھائیو ایک رات گزارنا بندے واسطے تکلیف والی مشکل ہوندی ہے۔ اپنی زندگی دے اندر کئی راتاں سو کے گزار دیتیاں نے، کئی راتاں اساں آرام کر کے گزار دیتیاں نے۔ میں اور تسی سارے اپنے گریبان دے اندر جا کے دیکھیے ایک رات کیا اسی اللہ واسطے جاگے ہیں؟ صرف ایک رات، ساری رات اسی رب العالمین دی رضا واسطے جاگے ہوئیے کہ اللہ میں اج ساری رات تیرے نام لا دیتی ہے کہ میں تینوں اج ساری رات پکار نہیں رہنا ہے، اللہ میں تیری عبادت ہی کر دیا رہنا ہے۔ اساں تے کدی تاک رات بھی ساری جاگ کے نہیں گزاری۔ اور برائی کرنے والے کئی راتاں جاگ کے گزار دیندے نے۔ کافر اپنی ترقی واسطے، اپنے عروج واسطے، دنیا واسطے جاگ دیندے نے۔ ساڈے دنیا دار لوگ، دنیا حاصل کرنے والے ساری رات کاروبار واسطے جاگ دیندے نے۔ کدی سوچو اساں ایک رات اللہ دی عبادت واسطے جاگ کے گزاری ایک رات تے تکلیف والی ایک رات پتہ تے لمبی ہو جاندی ہے۔ ادو پتہ کیا اج تے رات ہی کی ہو گئی ہے، لمبی ہو گئی ہے۔ اج تے رات مکن دا نا ہی نہیں لے رہی۔ حضرت خولہ رضی اللہ تعالی عنہا واسطے بھی رات لمبی ہو گئی۔ آندیاں نے اللہ دے محبوب پیغمبر تسی فرماندے ہو کہ اے خولہ چلی جا، اے خولہ چلی جا، صبح آئیں تیرا مسئلہ حل ہو جائے گا۔ حضرت خولہ فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر کتھے جاواں؟ خامد دے گھر جا نہیں سکتی کیونکہ خامد نے میرے نال زہار کر لیا ہے۔ اللہ دے محبوب پیغمبر جاواں تے کتھے جاواں؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام خاموش نے تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے خولہ جا نہ چلی جا، اللہ دے محبوب پیغمبر سارا دن بھی تواڈے مسائل ہی حل کردے رہندے نے تے رات بھی تسی اللہ دے نبی نو آرام نہیں کرن دیندیاں تے چلی جا۔ حضرت خولہ رضی اللہ تعالی عنہ پریشان ہو گئیاں اور پریشان ہو کے اللہ رب العالمین دے گھر دے اندر مسجد دے اندر اپنی پیشانی زمین تے ٹکا دیتی اور پیشانی زمین تے ٹکا کے پھر اللہ نو پکاریا۔ اللہ فرماندے نے قد سمع اللہ قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون منكرا من القول وزورا۔ حضرت خولہ نے اللہ رب العالمین نو پکاریا، فوراً ہی اللہ نے خولہ دی دعا نو قبول فرما لیا اور اللہ نے قرآن نازل فرما دیتا۔ حضرت خولہ رضی اللہ تعالی عنہا نے اللہ رب العالمین نو پہچان لیا کہ واقعی اللہ رب العالمین دی ذات ایسی ذات ہے کہ جنوں جدوں بھی پکاریا جائے اللہ بندے دی التجا نو ضرور قبول فرما لیندا ہے۔ اور کسی شاعر نے کہا نا اکیلا ہے میرا خدا غوث اعظم، اکیلا ہے میرا خدا غوث اعظم، نہیں کوئی اس کے سوا غوث اعظم، وہ ہر ایک کی ہر وقت سنتا دعا ہے، وہ ہر ایک کی ہر وقت سنتا دعا ہے۔
اکیلا سمیع الدعا غوث اعظم اکیلا سمیع الدعا غوث اعظم رگ زندگی کے جو نزدیک تر ہے وہ خلاق عالم میرا غوث اعظم کرم جس کا اپنوں بیگانوں پہ ہر دم کرم جس کا اپنوں بیگانوں پہ ہر دم وہی میرا مأویٰ ملجا غوث اعظم اکیلا ہے میرا خدا غوث اعظم نہیں کوئی اس کے سوا غوث اعظم کبھی جس کو مشکل نہیں پیش آتی کبھی جس کو مشکل نہیں پیش آتی ہے سب کا وہ مشکل کشا غوث اعظم پریشانیوں میں گرے بندو سن لو لا تک نہ تو کی صدا غوث اعظم اکیلا ہے میرا خدا غوث اعظم نہیں کوئی اس کے سوا غوث اعظم صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم